الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما قال الله تبارك وتعالى في كلامه المجيد الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور قال النبي صلى الله عليه وسلم قال عند صوتان مؤذيتان صوت عند مصيبة خمس وجوه وشق جيوب وزنة شيطان وصوت عند نعمة مزامير ومثلها أو كما قال عليه الصلاة والسلام سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد बुजुर्गों और दोस्तों, अल्लाह रब्बुल इज्जत दी लारे गैर किताब दे विचों दो आयात करीमा तुम्हारे सामने तिलावत की हैं और एक नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान। दुआ करो कि अल्लाह रब्बुल इज्जत इन्हां दे मुताबिक खाका और सच बयान करने की तौफीक अता फरमाए। इस बाद अल्लाह रब्बुल इज्जत मैं और तुसान इस पे अमल करने की तौफीक अता फरमाए। सब तो बड़ी हर दुआयत ये है कि अल्लाह रब्बुल इज्जत राजी हो जाए। गुज़श्ता जुमा को इबादुर रहमान दी सिफ़त बयान हो रही हैं। उन्होंने जो चंद सिफ़त उन्होंने बयान की हैं और चंद बाकी हैं। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया कि जेड़ा बंदा महंगे
اطاعت کرے سی اور مینڈے حکم تے چل سی او تا بندہ مینڈا تے جیڑا بندہ مینڈے حکم تو منہ مڑے سی او مینڈا بندہ نہیں، او کس دا بندہ؟ شیطان دا بندہ۔ تو اللہ رب العزت نے انہاں دی ایک صفت کی بھی بیان کی دیئے، والذین لا یشہدون الزور وَإِذَا مروا باللغو مروا کراما، کہ وہ جھوٹیاں گلاں دی گواہی نہیں دیندے اور بیہودہ کماں وچ بھی نہیں پاؤندے، تے اگر انہاں دا ایسیاں محافلہ میں جو گزر ہو گئے تو بڑے باوقار تھی کہ گزر رہے دن۔ تو اللہ رب العزت نے اے ملک پاکستان اساں عطا کیتا، ہر بندے کو اپنے ملک نال کہ ہوندی محبت ہوتی ہے، بندے دا دل اس کی طرف چھکیندا۔ جس وقت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مشرکین مکہ نے تکلیفاں دتیاں، پریشان کیتا، ہر دن نویں تو نویں مصیبت، نویں تو نویں پریشانی کھڑی کر دیں، اور جس وقت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مکہ چھوڑنا پیا، ہجرت کرنی پئی، تو اس وقت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے مکہ میں تو نہ چھوڑن تے دل تا نہیں کردا، لیکن اتھو والے رمانا، اتھو والے لوگ کو میں رمانے تھے نہیں دیں دے۔ تو دیکھو نا ایک دل دی، ایک اپنے علاقے دی کیوے ایک چھکاؤ ہے، تو اس واسطے ہر بندے دے دل میں اپنے علاقے دی، اپنے ملک دی، اپنے وطن دی کی ہوتی، اس کے دل میں کی ہوتی چھکاؤ ہوتی۔ تے اللہ رب العزت دا ساڑے ہوتے بڑا احسان ہویا کہ اللہ رب العزت نے آسان ملک پاکستان جیسا ملک عطا کیتا اور آزاد ملک عطا کیتا، اور ہون ایسا دیکھنا ہی کہ اس ملک کی جیڑی آزادی ہے اس دن اساں کے کرنا، قرآن اساں کے پہ تعلیم دیتا اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا فرمان اساں کے پہ تعلیم دیتا۔ جے اگر اسی بندے ہوئے رحمان دے تو پھر اسا قرآن دے مطابق اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی تعلیمات دے مطابق اس ملک دی آزادی دی خوشی من سیاں۔ جے اگر اسی دوسرے دے بندے ہوئے تو پھر اسا اس دے طریقوں تے چلنا، کہ جس وقت اے ملک پاکستان آزاد ہویا نا 1944 دے اندر اصغر سودائی ایک بڑا شاعر آئی، 1926 دے اندر سیالکوٹ دے اندر پیدا کیا، 2008 دے اندر اس پہ وفات ہوئی ہے۔ اے شاعری لکھدائی، نظمہ لکھدائی کہ جس وقت پاکستان آزاد ہویا اس وقت اس نے کہ لکھی نظم لکھی، اس نظم دا ایک فکرہ، نظم کافی ساری بیٹھی ہے لیکن اس نظم دا جو ایک فکرہ نا کہ پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ، اس
محمد علی جناح نے اس نو آکھیا اصغر سودائی نو کہ پاکستان دے اندر آزاد کرام دے اندر 25% تو ڈلی میں حصہ اسی لوگوں نو جمع کر دیاں گھنٹہ گھنٹہ تقریراں 2 گھنٹے تقریراں کر دیاں انہاں نو کی کر دیاں ترغیب دے دیاں لیکن تو جڑا عوام نو ایک کلمہ دیتا نا ایو جا کلمہ کہ جدو تک کہ پاکستان دے نام تے بولدا راسی اس وقت تیرا بھی حصہ اس کے اندر شمار ہوندا راسی جس وقت اے ملک پاکستان آزاد ہویا تے اے نعرہ لگا لا الہ الا اللہ تو اللہ رب العزت نے اپنے بندیاں کی صفت بیان کی بلکہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 2 آوازاں ہوتے کی لعنت کی تھی کتنی آوازاں ہوتے 2 آوازاں ہوتے لعنت کی تھی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا صوتان موزیتان 2 آوازاں ہوتے لعنت پہلی کیڑی آواز ہے صوت عند مصیبت خمش وجوہ وشق جیوب پہلی آواز ہوئے جس وقت بندے ہوتے کوئی مصیبت آوے پریشانی آوے تکلیف آوے تے پھر اس پریشانی تے مصیبت ہوتے اونچی کو پکار کرے اپنا گریبان چاک کرے اپنی آوانا دے حق مارے اپنے سر دے بال نوچ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس آواز ہوتی لعنت تے جڑی دوسری آواز ہے اس دوسری آواز کیڑی ہے صوت عند نعمت مزامیر و مثلها دوسری آواز ہوئے اگر کوئی نعمت ملی ہے خوشی ملی ہے اللہ نے ملک آزاد دیتا تو اس نعمت کو دیکھ کے کرنا اس ہوتے اگر گانا بجانا کیتا گیا ناچ گانا ناچ کیتا گیا باجے بجائے گئے میسیاں بجائیاں گیا تو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس خوشی دے موقع ہوتے ہوئے اگر گانا بجانا کیتا گیا جشن کیتے گئے آزادی دے موقع ہوتے اللہ رب العزت نے فرمایا اس آواز ہوتے اللہ نے پاک پیغمبر نے فرمایا اس آواز ہوتے لعنت اس آواز ہوتے لعنت تو آوازاں ہوتے اللہ نے پاک پیغمبر نے لعنت کی تھی ہے تو غمی دے موقع ہوتے چیخو پکار کرنا دعا کرنا ماتم کرنا اپنا گریبان چا کرنا اس ہوتی لعنت خوشی دے موقع ہوتے گانا بجانا کرنا ناچ کرنا اس آواز ہوتی بھی اللہ نے پاک پیغمبر نے فرمایا اللہ نے کی تھی لعنت کی تھی لعنت کی تھی ہاں اے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں قال لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم النائیت والمسامت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا نویا کرن آلی دی لعنت دے تو آسان آلی دی لعنت با محدثین نے لکھیا نویا تو او کرن آلی او عورت مراد ہے اگر اس دا کوئی قریبی رشتہ دار ہو تو بنجے بھائی ہو تو بنجے بیٹا ہو تو بنجے باپ ہو تو بنجے شوہر ہو تو بنجے تے اس دیاں اچھائیاں کرن کی دعائیاں کرے تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس عورت ہوتے کی لعنت دے تے بعد محدثین نے فرمایا اس کو مراد یہ کہ اگر کوئی مصیبت آ گئی کوئی پریشانی آ گئی کوئی تکلیف آ گئی تے اس ہوتے پا آواز بلند چیخو پکار کرنا بھونا اس عورت ہوتے کی لعنت دے لعنت دے امام
الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ نوحہ کرنا ماتم کردا گریبان چا کردا او شیطان دا بھائیے کہ شیطان دا بھائیے او صحیح مسلم دے اندر روایت ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ام سلمہ کو روایت کر دیا حضرت ام سلمہ کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس وقت ابو سلمہ دی وفات ہوئی حضرت ام سلمہ دے خامد دی کہ ہوئی ام سلمہ دی خامد دی ابو سلمہ دی جس وقت وفات ہوئی تے اس وقت میں کیا کیا ابو سلمہ دا مسافر اور مسافرت دی زمین ہوتے ہیں اور کہ وہ گئے فوت ہو گئے میں انہاں تے روسا میں انہاں تے بین کرے سا تے پھر کہ ہویا میں اجے تک میں رومن دی تیاری کر رہی ہاں کہ میں روسا میں اے جی کہ میری اس رومن دی مثال قائم کی دی گئی سی میری اس رومن دی مثال قائم کی دی گئی سی حضرت ام سلمہ فرما دیا کہ اس وقت میں رومن دی تیاری کی دیئے تے میرے نال ایک اور عورت نے آ گئی اس عورت نے میرے نال رومن دا ارادہ کیتا رومن دا ارادہ کیتا تے اس عورت نے جس وقت رومن دا ارادہ کیتا تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اس عورت کے سامنے آ گئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عورت تو اس گھر دے اندر شیطان کو داخل کرنا چاہتی ہے جس نو اللہ رب العزت نے اس گھر وچوں دو دفعہ کڈ چھوڑا حضرت ام سلمہ فرماندیاں کہ میں نوحہ کرن تو رک گئی ہاں اس کو معلوم ہویا کہ اس وقت حضرت ام سلمہ نو ماتم کرن دے نوحہ کرن دے ویلا کرن دے اجے تک انہاں نو پورا معلوم کوئی نہیں ہے کہ نوحے دی ممانعت آ گئی رومن دی ممانعت آ گئی اس واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک آواز ہوئے جس تے اللہ نے لعنت کی مصیبت دے وقت چیخو پکار کرنی تے زور زور نال رونا کہ زور زور نال رونا تے تو معلوم ہویا ہن جڑا اپنا گریبان چاک کردا اپنی رانا تے ہاتھ مارنا اپنے سر تے ہاتھ مارنا تے اس میت دی خوبیاں بیان کردا تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس تے بندے تے کہ ہو رہی لعنت ہو رہی ایک اور حدیث پاک نے اندر آنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں اگر کسی دا بیٹا فوت تھی گیا خامن فوت تھی گیا کسی عورت دا بھائی فوت تھی گیا باپ فوت تھی گیا تے او عورت اس دیاں خوبیاں بیان کر دی تو تا پہاڑ جیسا بلند ہے تیرا تا بڑا مرتبہ تیرا تا بڑا مقام تو تا ایسا ہے ویسا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت کے دن اس دا نوحہ کرنے دی وجہ تو اس میت نو عذاب ہو سی کہ اس کی اسی عذاب ہو سی لیکن ایک گل غور نال سنائے اس نو عذاب ہو سی جس دی زندگی وچ نوحہ ہوندا رہیا جس دی زندگی وچ ماتم ہوندا رہیا تے پھر ہن او مر گیا تے اپنی زندگی وچ نوحہ کو منع نہیں کیتا بابیلے تو منع نہیں کیتا تے ہن او مر گیا تے اگر اس دے مرن ہوتے اس دی ماں اس دی بہن اس دی بیوی اس دی ہمشیرہ کے کر دی ماتم کر دی بابیلا کر دی تو اس نو عذاب ہو سی کہ اس نو عذاب ہو سی تے جڑا منع کردا رہ گیا اس نو عذاب کوئی نہ ہو سی اس نو عذاب کوئی نہ ہو سی اس واسطے اللہ رب العزت نے کہ فرمایا اپنے بندیاں دی صفت بیان کیتی ہے والذین لا یشهدون الزور واذا مروا باللغو مروا کراما رب نے فرمایا جڑے میڈے بندے ہوئے جڑے رحمان دے بندے ہوئے وہ جھوٹیاں گلاں دی گواہی نہ دے سن جھوٹیاں گلاں دی گواہی نہ دے سن تے جھوٹیاں قسماں وی نہ پہچے سن تے عدالتاں مان کے سر تے قرآن نہ پہ رکھے سن جھوٹے اور اپنا تصور آپ کر دے بجائے اجلاس ہے آسان بولی صاحب ایک گل کی تھی اے تصور اپنے ذہن آپ جڑے دے بجائے کہ اگر ایک گلاں ساڑے اندر پائیاں گئیاں تو پھر اسی رحمان دے بندے ہاں اسی کس دے بندے ہاں شیطان دے بندے ہاں جے اگر ایک گلاں ساڑے وچ نہ پائیاں گئیاں تو پھر کہندے بندے ہاں رحمان دے بندے ہاں اس واسطے اللہ رب العزت نے فرمایا جھوٹیاں گواہیاں بھی نہیں دیندے او جھوٹیاں قسماں بھی نہیں چاہندے تے جھوٹے قرآن بھی نہیں چاہندے
کماں وچ بھی نہیں پاؤندے مرو کراما ہاں جتھے گانا بجانا ہو رہا ہوئے جتھے ساز ہو رہا ہوئے جتھے باجا بج رہا ہوئے جتھے ناچ ہو رہا ہوئے اوتھے وہ بڑے وقار نال گزر ویندے اپنے آپ نو بچا کے انہاں دیاں محفلاں وچ شریک نہیں تھیندے انہاں دی محفل میں شریک نہیں تھی دے تے اصدق جتھے کوئی گزرو ہوئے تو چھوڑا کدلی اے رحمان دے بندے دی صفت بیان ہوئی شیطان دے بندے ایک کام کر سن رحمان دے بندے ایک کام نہ کر سن ہاں اللہ رب العزت نے فرمایا جڑے میڈے بندے ہوئے او گانے تے ناچ دے اندر محفل دے اندر شریک نہ ہو سن او اپنے آپ نو بچا کے اپنے ایمان نو بچا کے اتھوں باوقار تھی کے گزر گئے سن اللہ رب العزت نے سورۃ حج دے اندر اللہ رب العزت نے فرمایا انہاں دی صفت بھی اے نا الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر ہاں اگر انہاں نوں سلطنت مل ونجے ہاں انہاں نوں حکومت مل ونجے انہاں نوں پاکستان جیسا ملک آزاد مل ونجے او گانا بجانا نہیں کردے او ناچ نہیں کردے او جشن نہیں کردے او کے کردے وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ اسلام نے آسان ماتم کرن دے بے صبری کا حکم بھی نہیں دیتا اسلام نے آسان صبر کرن کا حکم دیتا ہاں تواڈے تے کوئی مصیبت تے پریشانی آ وجے تا صبر کرنا تے کوئی نعمت مل ونجے تا اس کا شکر ادا کرنا اس کا کیا کرنا شکر ادا کرنا تے ہن اساں ملک پاکستان دا شکر ادا کس طرح کرنا کہ اللہ رب العزت نے اساں ملک پاکستان جیسا ملک عطا کیتا نا ایتھے ساڈی اپنی چلدی پئی ہے نا ہر بندہ کے آزاد ہے نا کسی دا کوئی غلام نہیں ہے نا ملک پاکستان جیسا اس نو ملک مل گیا تے ہن کے کرنا اس نے آزادی دی خوشی کیویں کر کے مناونی ہے گانے نال مناونی باجے نال مناونی ناچا نال مناونی یا جلوسا نال مناونی نا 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 اللہ دا قرآن کے پیادا الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ اگر انہاں نوں حکومت مل ونجے سلطنت مل ونجے آزادی مل ونجے تا او پھر کے کر دین اس ملک دی زمین اتے نمازاں قائم کر دین کے کر دینا نمازاں قائم کر دین تے زکات ادا کر دین ہاں اللہ رب العزت نے اساں اے ملک آزاد دتا تے ہن اساں گانے بجانے نال اس نا جشن نہیں مناونا ہن اساں اس نا جشن مناونا تا سجدے دی صورت وچ مناونا کس دی صورت وچ سجدے دی صورت وچ عبادت نماز دی صورت وچ اور زکات دی صورت وچ وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهَوْا عَنِ الْمُنكَرِ پھر وہ کے کر دیں اس ملک پاکستان کی زمین سے اور لوگوں نیکی کا حکم کر دیں تے برائیاں کو روکیں دیں کہ کر دیں نیکی کا حکم کر دیں تے برائیاں کو روکیں دیں ہاں اس نے کیڑا نعرہ لایا کیڑا نعرہ لایا اللہ رب العزت نے اسے سورت کے اندر فرمایا سورت حج کے اندر فرمایا فَاجْتَنِبُوا الرِّجْسَ مِنَ الْأَوْثَانِ وَاجْتَنِبُوا قَوْلَ الزُّورِ او بدعتی پالیتی کو بھی بچ دیں کہ جھوٹیاں گوائیاں کو بھی بچ دیں شرک کو بھی بچ دیں کہ کر دینا او پھر اتے زمین اتے شرک نہیں کرتے اللہ دی توحید کا نعرہ لے دیں کہ نعرہ لے دینا اللہ دی توحید کا نعرہ لے دیں اللہ رب العزت نے مسلمانہ دی مومنہ دی صفت بیان کی تھی اپنے بندیاں دی صفت بیان کی تھی الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم والصابرین علی ما اصابهم ہاں اگر انہوں تے کوئی مصیبت آوے پریشانی آوے تکلیف آوے تو کہ کر دیں صبر کر دیں کہ کر دیں اللہ دے بندے جو رسم کی کرے سن مصیبت ہوتے پریشانی ہوتے کی تکلیف ہوتے کی کرے سن صبر کرے سن جے کوئی کے آئی نعمت ملی خوشی ملی آزادی ملی تو پھر کرے سن اللہ دا شکر ادا کرے سن کہ کرے سن اللہ دا شکر ادا کرے سن تو اس واسطے مصیبت آوے قرآن وچ ثابت ہو رہا کہ مصیبت آوے تو کیا کرنا صبر کرنا جی نعمت ملے تو کیا کرنا شکر ادا کرنا شکر ادا کرنا
آؤ نا جس وقت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے مکہ نو فتح کیتا، مکہ نو فتح کیتا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آئے مکہ دے اندر، اونٹنیوں تے سوار لیکن مکہ دا ادب و احترام بھی برقرار رکھا، اور اتنے جھک گئے کہ کجاوے نال لگ گئے، کجاوے نال لگ گئے۔ آپ صلی اللہ علیہ وسلم جس وقت مکہ دے اندر داخل ہون لگے، عثمان بن طلحہ بلایا، اس کو چابی لئی، جس وقت مکہ دے دروازہ کھولا دے اندر ویکھے 360 بت پے، 360 بت پے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے پھر کی کیتا، انہاں بتاں نو توڑیا، اس بیت اللہ نو شرک و پاک کیتا، تے اللہ رب العزت نے اساں اے ملک عطا کیتا، اساں اس ملک دے اندر نعرہ لاونا، توحید دا نعرہ لاونا، خالص اللہ دی عبادت دا نعرہ لاونا۔ او لوگو اس دھرتی دے اندر اکیلا مشکل کشا ہے تا صرف اکیلا اللہ ہے، حاجت روا ہے تا اکیلا اللہ ہے، داتا ہے تا صرف اکیلا اللہ ہے، اولاد دے خزانے کے خزانے بھی اللہ کو، رزق دے خزانے بھی اللہ کو۔ اگر کسی چیز کی ضرورت ہوئے تو آنا رب دے دروازے دے آنا، رب نے فرمایا میرے خزانے میں کسی چیز دی کمی کوئی نہیں، کسی چیز دی کمی کوئی نہیں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کا جڑا سچا ہاتھ ہے پورے، تے اللہ نے جو کچھ بھی اپنی مخلوق نو عطا کیتا، ایک ذرہ برابر بھی اللہ دے خزانے وچوں کمی نہیں ہوئی، خزانے وچوں کمی نہیں ہوئی۔ تے جڑا کہ ہوے اللہ دا محتاج ہوے، اللہ دے سجدے کرن والا ہوے، اللہ دی عبادت کرن والا ہوے، وہ مشکل کشا تے حاجت روا نہیں ہو سکتا۔ اس واسطے کہ جس وقت فتح مکہ نو فتح کیتا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے 360 بتوں نو توڑیا، تے کی خالص توحید کا نعرہ لایا، خالص کی لایا، توحید کا نعرہ لایا۔ جس وقت ملک نو فتح کیتا، مکہ نو فتح کیتا، تے سب تو پہلے کی کیتا اللہ دی حمد و ثنا کی تکبیر اللہ اکبر کا نعرہ لایا۔ انہاں کو نہیں کیتا گانا ناچ بیر باسیاں باجے وغیرہ، انہاں چھڑیاں شنیاں کوئی نہیں لائیاں، انہاں کے نعرہ بلند کیتا اللہ اکبر۔ اگر اللہ رب العزت نے اسام بھی ملک پاکستان جیسی اے آزادی عطا کیتا، ملک عطا کیتا نا، تو اس بھی نعرہ کے لانا پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ آؤ نا پہلا سپارہ، جس وقت حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کیتا، جس وقت بیت اللہ حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت بیت اللہ تعمیر کیتا نا، اس وقت رب کو دعا کی، کہ کی رب کو دعا کی تھی وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا۔ اے اللہ اساں اے تیرا گھر بنا چھوڑیا، کہ بنایا؟ گھر بنایا، تے اللہ رب العزت نے آپ حضرت ابراہیم علیہ السلام حکم دیتا کہ میرا پاک پیغمبر ہون کے کرنا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ رب نے انہاں کے بنایا، انہاں کیا اے اللہ اسا تیری عبادت کا بنا چھوڑی لوگاں واسطے، وَأَمْنًا اور امن دی جگہ، اور یہ بنائی امن دی جگہ۔ امن تائیں قائم ہو سی تھے جگہ ہویا توحید کا نعرہ ہویا، لا الہ الا اللہ کا نعرہ ہویا، اللہ اکبر کا نعرہ ہویا، تاں امن قائم ہو سی۔ جے اگر گانے بجانے جھڑیاں باسریاں باجے ہوئے تو پھر امن قائم کوئی نہیں ہونا، امن قائم کوئی نہیں ہونا۔ یہ کہنی رسم ہے، یہودیاں دی رسم ہے، کہنی رسم ہے یہودیاں دی رسم ہے۔ اس واسطے اللہ رب العزت نے فرمایا، حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اسا امن دی جگہ، اور اللہ نے فرمایا اسا ابراہیم تے اسماعیل کو آد کتا وعدہ کتا انت ہیرا بیتی للطائفین، اے میرے پاک پیغمبر اس میرے گھر نو پاک کرو، میرے گھر نو کی کرو؟ پاک کرو، کیونکہ حضرت ابراہیم علیہ السلام تو پہلے لوگوں نے کی
دیاں مورتیاں بنا کے اس کے اندر رکھی ہوئی ہیں، مورتیاں بنا کے اس کے اندر رکھی ہوئی ہیں۔ اس واسطے اللہ رب فرمایا میرا پاک پیغمبر اس گھر نو میرے اس گھر نو کے کرو پاک کرو نہ شرک جیسی گندگی کو پاک کرو نہ، پھر کے کرو للطائفین والعاکفین والرکع السجود، اج نہ ہوئے بارو آمانا لے اور اتھو دے جڑے باشندے تے اے لوگ موقع پا کے نہ کریں کہ اپنی بزرگاں دیاں مورتیاں اس دے اندر رکھ کے تے اس دی عبادت کرنی شروع کر دیوان۔ جڑے بارو لوگ آسان للطائفین ملک پاکستان جو آسان ہور علاقیاں میں جو جتھو لوگ آسان او انہاں دیاں مورتیاں نو ویکھ کے او بھی انہاں بھی شرک دے اندر مبتلا نہ ہو ونجن۔ اس واسطے میرا پاک پیغمبر انت ہی ربیتی للطائفین، میرے گھر نو پاک کرو، میرے گھر نو کے کرو پاک کرو۔ کس کو پاک کرنا؟ شرک کو پاک کرنا۔ اگر شرک کو پاک ہویا تا امن قائم ہو سی، تے گانے تے بجانے تے بیسیاں تے باجے نہ ہوئے، انہاں دی جگہ تے نماز ہوئی زکات ہوئی تا امن قائم تھی سی، کہ تھی سی تا امن قائم تھی سی۔ اس اصغر سودائی نے جڑا نعرہ لایا اس نو ایتا پتہ نہ کہ میرا نعرہ اتنا وائرل ہو گئی سی کہ نعرہ ایک لگدا رہا سی۔ اس نے کہ لایا پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اگر رب نے زبان دی نے تو پڑھو چا لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ آگے اسے آ گیا شب ظلمت میں گزاری ہے، شب ظلمت میں گزاری ہے، اٹھ اب وقت بیداری ہے، شب ظلمت میں گزاری ہے، اٹھ اب وقت بیداری ہے، شجاعت جنگ اب شجاعت جاری ہے، آتش و آہر سے لڑتا جا، آتش و آہر سے لڑتا جا۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ چھوڑ تعلق داری چھوڑ، چھوڑ تعلق داری چھوڑ، اٹھ معبود بتوں کو توڑ، کہ توڑ بتوں کو توڑ، چھوڑ تعلق داری چھوڑ، اٹھ معبود بتوں کو توڑ، رب سے رشتہ جوڑ غیروں سے رشتہ توڑ، غیر اللہ کا نام مٹا۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اگر اے نعرہ قائم ہویا، لا الہ الا اللہ نعرہ قائم ہویا، تو پھر تے اسی نماز قائم ہوئی، زکات قائم ہوئی، حج دا فریضہ قائم ہویا، تے گانے تے بجانے تے پیسیاں نہ ہوئیں، تو پھر تے اس ملک کے اندر امن قائم ہویا۔ تے رب نے اس واسطے اپنے بندے دی صفت بیان کی تھی والذین یشہدون الزور واذا مروا باللغو مروا کراما۔ او جڑے میرے بندے ہوئے او جھوٹیاں گواہیاں بھی نہ دے سن، تے او برا کماں وچ شریک نہ تھی سن، تے او کہ تھی سن اگر انہاں دا ایسیاں محفلاں جو گزرن ہویا تا باوقار تھی کہ گزر ویسن، کہ تھی ویسن باوقار تھی کہ گزر ویسن۔ تو اس واسطے میرے بھائیو اللہ رب العزت نے اے اساں ملک عطا کیتا اور اساں آزادی عطا کیتی ہے اللہ رب العزت نے، تو ہن اساں اس ملک دا شکر کرنا تا کس طرح کرنا؟ شکر کرنا تا کس طرح کرنا؟ نماز قائم کر کے اس دھرتی اتے سجدے آباد، اس دھرتی نو سجدے نال آباد کر کے کرنا، اللہ دا شکر کرنا، اللہ دا ذکر کرنا۔ رب نے فرمایا جیڑا مینڈا بندہ ہویا اس دے سامنے جس وقت مینڈا ذکر تھی نا اس دا دل ڈر وینا، دل کے تھی وینا ڈر وینا، تے پھر کیوے جس وقت اس تے مصیبت آنی پریشانی آنی وہ صبر کردا وا ویلا نہیں کردا، وا ویلا نہیں کردا۔ پھر رب نے فرمایا جیڑا میں انہاں نو رزق دیتا او میں نے رزق میں نے دتے وے رزق وچوں میں نے رستے لگے کر دینا، خرچ کر دے۔ مسلمان جڑا رب دا بندہ وہ کدے بخیل نہ ہو سی، وہ کدے بخیل نہ ہو سی۔ اس واسطے رب نے فرمایا اس سورۃ نساء کے اندر الذین یبخلون ویأمرون الناس بالبخل ویکتمون ما آتاهم اللہ من فضلہ۔
منافقین دی اللہ رب العزت نے صفت بیان کی تھی جڑا رحمان دا بندہ تا ہویا تا او تا کے بڑا بڑا دل کھول کے اللہ دے راستے وچ مال خرچ کر سی تے جڑا شیطان دا بندہ ہویا او کے کرے سی بخیلی کرے سی تے کرے سی بخیل ہو سی اللہ دے راستے وچ مال خرچ نہ کرے سی تے جڑا اللہ دا بندہ ہویا او دوسرے نوں ہی ترغیب دے سی مال خرچ کرو اللہ دے راستے وچ تے جڑا شیطان دا بندہ ہویا او لوکاں نوں اللہ دے راستے وچ مال خرچ کرن دی ترغیب نہ دے سی انہاں نوں ترغیب دے سی یا اگر تساں مال خرچ تھی کیتا تے غریب تھی بیسو کی تھی بیسو غریب تھی بیسو کیوں شیطان نے انہاں نوں یہ سبق پڑھایا کہیں سبق پڑھایا الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء شیطان کا انہاں نوں فقر کولو ڈریندا اگر تساں اللہ دے راستے وچ مال خرچ کیتا تے غریب تھی بیسو محتاج تھی بیسو کہ آوے سی تواڈے تے فقر آوے سی اللہ دے راستے وچ مال خرچ نہیں کرن دینا تے باجے لاونے ہون گانا بجانا کراونا ہوے محفلاں کراونی ہون گانے بجانے نہیں اوتھے اپنا دل کھول کے خرچ کرو کہ اپنا دل کھول کے خرچ کرو رب دا جڑا بندہ ہو بخیل نہ ہو سی تے پھر رب دا جڑا بندہ ہویا اگر ان لوگاں نوں اگے حکم کرسی تے رب نے فرمایا جڑا شیطان دا بندہ ہویا جڑی میں اس نوں نعمت دتی اپنے فضل وچوں اپنا رزق اس نوں عطا کیتا اس نوں چھپا چھپا کے رکھسی کہ رکھسی چھپا چھپا کے رکھسی اس نوں خرچ نہ کرے سی نہ پاون وچ زہر کرے سی نہ اوڑن وچ زہر کرے سی نہ لوکاں وچ خرچ کرے سی اے تے شیطان دا بندہ جڑا اللہ نے مال دتا تے اس نوں اللہ دے راستے وچ خرچ نیس کیتا چھپا کے رکھیا تیرا مان دا بندہ ہوے اگر اس کول 10 روپے بھی آ گئے تو او دا یارا روزی دا انتظام اللہ کرنا ہے چلو یہ بھی اللہ دے نام تے دینے ہیں کہ دینے اللہ دے نام تے دینے ہیں اس وقت اللہ رب العزت نے فرمایا شیطان دا بندہ جدو خرچ کرے سی وہ لوگوں بھی کھا کے خرچ کرے سی نماز بھی پڑھ سی تا مولوی صاحب تے احسان کرے سی میں آیا جی مولوی صاحب دا جمعہ پڑھن واسطے آیا اینا مولوی صاحب تقریر سنن واسطے آیا نماز تے آیا تا پھر مولوی صاحب تے احسان کرے سی مسجد دے انتظامیہ تے انتظام کرے سی احسان کرے سی مال خرچ کرے سی تا دکھاوا کرے سی نماز پڑھ سی تا دکھاوا کرے سی تے رب نے فرمایا وَمَن يَكُنِ الشَّيْطَانُ لَهُ قَرِينًا فَسَاءَ قَرِينًا اے بندہ شیطان دا دوست ہے اے بندہ کس دا دوست ہے شیطان دا دوست ہے تے جڑا شیطان ہے او کیویں برا ساتھی او کیویں برا ساتھی شیطان اچھا ساتھی نہیں ہے پھر اساں کل قیامت والے دھاڑے آکھنا کہ اگر ہن اساں رحمان دے رستے تو منہ موڑیا شیطان دا رستہ اختیار سے کیتا کہ اس وقت بندہ آسی بعد المشرقین اے شیطان تیرے درمیان تے میرے درمیان دو مشرق تک کی ہو گیا فاصلہ ہو گیا کی ہو گیا دو مشرق تک فاصلہ ہو گیا ہائے کاش کہ میں تو اپنے اندر دوست نہ بڑھایا ہو گیا میں تیرے رستے تے نہ چل رہا ہوں ماہا میں تیرے رستے تے نہ چل رہا ہوں ماہا تو اس واسطے اللہ رب العزت نے اپنے بندیاں دی صفت بیان کی تھی وہ جھوٹی گواہی بھی نہ دے سن جھوٹی قسم بھی نہ چاہے سن اور جھوٹا قرآن بھی نہ چاہے سن کہ اگر کوئی بری محفل ہو رہی ہے تو پھر اپنے ایمان نو بچا کے اپنے ایمان نو سلامت کر کے اتھو کی تھی ویسن دھیان میں لگ رہے سن اتھو گزر ویسن کہ ویسا نا گزر ویسن پھر رب نے انہوں دی صفت بیان کی تھی رب نے فرمایا اگر انہوں حکومت مل ونجے سلطنت مل ونجے آزادی مل ونجے تو پھر وہ کے کر دینا گانے بجانے نہیں کر دے جشن باجے نہیں کر دے وہ اس دھرتی ہوتے نمازاں قائم کر دے کہ کر دینا نمازاں قائم کر دے تب آؤ اساں اللہ رب العزت نے کہ ملک پاکستان عطا کیتا کہاں اساں اس کی خوشی مناونی تا کس طرح کر کے نماز پڑھ کے زکات ادا کر کے اس دھرتی ہوتے لا الہ الا اللہ دا نعرہ لا کے تا امن قائم ہونا ہے کہ لا الہ الا اللہ دا نعرہ ہویا کہ اگر لا الہ الا اللہ دا نعرہ نہ ہے پھر اس دھرتی ہوتے امن قائم ہو کوئی نہیں ہونا پھر کی کرے سن مسجد ڈھاونی شروع کر دے سن مدارس کے دھماکے کرنے کی کر دے سن شروع کر دے سن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس قوم دی حکمران عورت ہوگے نا
وہ لوگ کے ون تباہ و برباد، کے ون تباہ و برباد۔ اسی نعرے لا رہے ہیں کہ دے رہے پیسے دے رہے مکان بنا رہے ہیں گڈیاں دے رہے موٹر سائیکل دے رہے، اللہ رب العالمین دی توفیق عطا فرمائے۔